السلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وأهل بيته وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. صدق يا رب العالمين وبلغنا على رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود پاک الصلاة والسلام الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا خاتم النبيين. فلک کے نظاروں زمین کی بہاروں فلک کے نظاروں زمین کی بہاروں سبھی دے مناؤ حضور آ گئے حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں. اٹھو غم کے مارو چلو بے سہارو اٹھو غم کے مارو چلو بے سہارو خبر یہ سناؤ حضور آ گئے ہیں حضور
اچھی اچھی پڑھو شباب حضور حضور آ گئے ہیں حضور انوکھا نرالا وہ ذیشان آیا وہ سارے رسولوں کا سلطان آیا انوکھا نرالا وہ ذیشان آیا وہ سارے رسولوں کا سلطان آیا ارے کج کلا ہو ارے بادشاہ ہو ارے کج کلا ہو ارے بادشاہ ہو نگاہیں جھکاؤ حضور آئے ہیں حضور آ گئے حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں ہواؤں میں جذبات ہیں مرحبا کے فضاؤں میں نغمات صلی اللہ کے ہواؤں میں جذبات ہیں مرحبا کے فضاؤں میں نغمات صلی اللہ کے درودوں کے گجرے سلاموں کے تحفے درودوں کے گجرے سلاموں کے تحفے زباں پہ سجاؤ حضور آ گئے ہیں حضور آ گئے حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں فلک کے نظاروں زمین کی بہاروں سبھی دے مناؤ حضور آ گئے اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لامحدود درود پاک صاحب لولاک آنے کائنات جانے کائنات بلکہ جانے جہانے کائنات اشرف الانبیاء بے سہاریاں دے سہارا بے آسریاں دے آسرا غریباں یتیماں دے آقا تے مولا احمد مجتبہ جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دی اندر درود و سلام دا نذرانہ عقیدت پیش کرنے تو بعد میرے جبل احترام بزرگوں دوستوں نوجوان ساتھیوں میری ملت دی تمام اسلامی ماؤں بہنوں اور بیٹیوں آپ دے سامنے قرآن مجید فرقان حمید دے چند بابرکت حروف تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے
اللہ تعالیٰ دی بارگاہ عالیہ دی اندر دعا ہے، خالق کل بندائے ناچیز دا پڑھنا آپ دا سننا اپنی بارگاہ عالیہ چ قبول و منظور فرمائی۔ اللہ تعالیٰ انہاں نورانی کلمات دی برکت دے نال، انہاں وجدانی روحانی گھڑیاں دے توسل دے نال اللہ پریشان حالاں دیاں پریشانیاں، مجبوراں دیاں مجبوریاں اور بیماراں دیاں بیماریاں دور فرمائی۔ اللہ وحدہ لا شریک سانو سب نو اپنے قرآن اور صاحب قرآن دے فرمان دے مطابق عمل کر کے اپنی دنیا اور آخرت سوارن دی توفیق عطا فرمائے، آمین ثم آمین یا رب العالمین۔ اج الحمدللہ ربیع النور دا دوسرا جمعۃ المبارک ہے اور اس ماہ مقدس دی 8 تاریخ ہے اور بروز منگل جڑی چند دنوں تو بعد ایسیاں عظیم کڑیاں اللہ تعالیٰ سانو ویکھنیاں نصیب فرمائے گا کہ جس 12 ربیع الاول دے دن میرے اور آپ دے کریم آقا علیہ السلام دنیا تے ایسی عظیم اللہ دی رحمت اور اللہ دا فضل بن کے تشریف لے کے آئے کہ جنہ دے آن دے برکت دے نال اللہ دی ذات نے ہنیرے دور کر کے 4 چفیرے چانن لگا دیتے اور انشاءاللہ 12 ربیع الاول والے دن بروز منگل ہر سال دی طرح کریم آقا علیہ السلام دے دیوانے پروانے امام الانبیاء دے نال محبت کرن والے بڑے جوش و خروش دے نال اور الحمدللہ بڑے عمدے جذبہ اور ادب دے نال کریم آقا علیہ السلام دی ولادت با سعادت دا دہاڑا کملی والے آقا علیہ السلام دی ولادت دا جشن منان گے، کیونکہ جدو کریم آقا علیہ السلام کائنات دے اندر اللہ دا فضل اللہ دی رحمت بن کے تشریف لے کے آئے، سوائے ابلیس تو ہر جاندار چیز نے آمینہ دے لال دے آن دی خوشی منائیے اور قیامت تک اللہ رب العزت دے پیارے محبوب علیہ السلام دی ولادت با سعادت دیاں خوشیاں حضور دے عاشق حضور دے غلام اور انہاں دے دنیا تو چلے جان تو بعد انہاں دیاں آن والیاں نسلاں بھی الحمدللہ گج وج کے منان گیاں اور اے عمل دنیا دی اندر جدوں بھی سال بعد اے مبارک دن آندا ہے تے جڑے کریم آقا علیہ السلام دے آمد دیاں خوشیاں مناندے نے، حضور دی آمد دے چرچے کردے نے اور انہاں دی بہت بڑی جماعت جیڑی اس الحمدللہ عظیم عمل دے اندر شرکت کر دیئے کہ کچھ لوگ ایسے نے جڑے انہاں دے اس جشن میلاد دے معاملات انہوں ویکھ کے انہاں تے شرک
بدعت دے فتوے لگاندے نے، کہندے نے جی انہاں نے پتہ نہیں میلاد کتھوں کڑ لیا ہے، کتھوں انہاں نے اے تیسری عید بنا لئیے، اور ایک کیویں جلوس کڑ کے تے کریم آقا علیہ السلام دے نام دا جشن مناندے نے۔ اسی جدوں بھی انہاں دے جملے سننے اسی انہاں نوں بڑے اچھے طریقے دے نال اللہ وحدہ لا شریک دی بابرکت کتاب قرآن مجید فرقان حمید دا حوالہ دے کے کہنے کہ تسی ساڑھے تے فتوے لگا رہے ہو، ساڑھے اگے سوال کرنے ہو، رب ذوالجلال دی بارگاہ وچ ذرا داخل ہو کے حاضر ہو کے او دا قرآن پڑھ کے تے ویکھو اللہ نے قرآن دی اندر اپنے پیارے محبوب علیہ السلام دی آمد تے خوشیاں منان دا سانو خود حکم فرمایا ہے۔ الگ بات ہے کہ تسی پڑھو تے اپنا انداز ہے، اسی پڑھیے تھے الحمدللہ ساڑھا اپنا انداز ہے، کیونکہ قرآن الف تو لے کے والناس دی سین تک پڑھ کے ویکھ لو، شرط ہے کہ تواڈے دل دی اندر ادب مصطفیٰ محبت مصطفیٰ موجود ہوئے تے الحمدللہ پورا قرآن تو انہوں کریم آقا علیہ السلام دیاں نعتاں پڑھ دے نظر آوے گا۔ اللہ نے اس دے اندر اپنے محبوب دیاں شانہ ہی بیان فرمائیاں نے، جیڑی آیہ مقدسہ میں آپ احباب دے سامنے تلاوت کی تھی۔ اللہ فرماندہ قل بفضل اللہ، محبوب اپنے یوحا دے لب کھولو، مٹھی مٹھی تے پیاری بولی بولو، محبوب انہاں نو فرما دیو۔ رب العالمین تو خود بھی فرما سکدا ہے، اپنے محبوب نو کیوں فرمایا کہ محبوب تسی فرما دیو؟ اللہ فرماندہ میں اے ہوئی تے دسنا چاہنا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحا۔ اللہ فرماندہ میرا محبوب جدوں بھی بولدا ہے او میری مرضی تو بغیر نہیں بولدا۔ فرمایا لب میرے محبوب دے ہوندے نے، زبان میرے محبوب دی ہوندی ہے، کلام میں رب ذوالجلال دا ہوندا ہی۔ اللہ فرماندہ محبوبہ انہاں نو فرما دیو بفضل اللہ کہ جدوں تواڈے ول اللہ دا فضل آ جائے۔ اگے رب ذوالجلال نے فرمایا وَبِرَحْمَتِهِ، اور جدوں اللہ دی رحمت آ جائے فَبِذَالِكَ، اللہ فرماندہ پھر تو انہوں چاہیدہ فَلْيَفْرَحُوا، تسی فرحت محسوس کرو، خوشیاں مناؤ۔ فَلْيَفْرَحُوا، فرحت محسوس کرو، خوشیاں مناؤ۔ ہوا خیر مما یجمعون، اللہ فرماندہ اے بہتر ہے خوشی منانا جیڑی چیز تسی جمع کر کے رکھنے ہو۔ تے جمع دو چیزاں کیتیاں جاندیاں نے، ایک دنیا دا مال تے دوسرے نیک اعمال۔ بولو محبت نال سبحان اللہ۔ دو چیزاں جمع کیتیاں جاندیاں نے، ایک مال دولت تے دوسرے نیک اعمال۔ اللہ نے ونڈ کر دیتی کہ میرے یار دے آمد دے جشن منانا تواڈے مال جمع کرنا لو بھی بہتر ہے، نیک اعمال جمع کرنا لو بھی زیادہ بہتر ہے۔ فرمایا تساں ایک خوشی منانی ہے، فَبِذَالِكَ فَلْيَفْرَحُوا۔ اللہ فرماندہ ہے جدوں میرا فضل تے میری رحمت تو انہوں مل جائے پھر تساں فرحت محسوس کرنی ہے، خوشی منانی ہے۔ ہن اللہ تعالیٰ نے حضرت انسان تے بڑے فضل کیتے نے، اللہ نے زندگی دیتی اے بھی اللہ دا فضل ہے، رب ذوالجلال نے اولاد عطا کیتی اے بھی اللہ دا فضل ہے،
کسے کول دنیا دی مال دولت دی فروانی ہے، اے بھی اللہ دا فضل ہے۔ اچھی گڈی اللہ دی ذات نے عطا کیتی ہے، بھی اللہ دا فضل ہے۔ اچھی کوٹھی عطا کیتی ہے، اے بھی اللہ دا فضل ہے۔ ویکھو مکان بنا کے لکھ دینے ہیں نا ہاذا من فضل ربی، کہ اے میرے رب دا فضل ہے۔ اے زندگی، اے اولاد، اے مال، اے رشتہ دار، اے والدین، بہن بھائی، اے دنیا دیاں جنیاں بھی چیزاں نے، اے اللہ دی ذات نے سانو اپنا فضل بنا کے عطا فرمائیاں نے۔ تے یا اللہ اینا فضلوں ملن تے خوشیاں منائیے۔ رب ذوالجلال نے فرمایا اے تے نکے نکے فضل نے، اے تے چھوٹے چھوٹے فضل نے۔ یا اللہ پھر کیڑے فضل تے خوشیاں منائیے، کیڑی رحمت ملے رب العالمین تے خوشیاں منائیے۔ اللہ فرماندہ قرآن پڑھ کے ویکھو، او جس فضل جس رحمت دے صدقے میں نکے نکے فضل عطا فرمائے نے، اس فضل تے رحمت نو حاصل کرن تو بعد تواڈے تے خوشیاں منانیاں میں لازم قرار دے دیتیاں نے۔ آؤ او فضل او رحمت کیڑی ہے؟ پڑھیے رب ذوالجلال دا قرآن تے سنو محبت دے نال اللہ نے او فضل تے رحمت و مراد کینو بیان فرمایا ہے۔ آؤ سنو یار رب ذوالجلال نے فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون۔ رب ذوالجلال نے فرمایا انہوں محبوب فرما دیو جدوں تواڈے تے اللہ دا فضل آ جائے، وَبِرَحْمَتِهِ یا اللہ دی رحمت آ جائے، پھر تانوں چاہیے فَبِذَلِكَ فَلْيَفْرَحُوا، اللہ فرماندا پھر تسی خوشیاں مناؤ، فرحت محسوس کرو۔ ہن یا اللہ کیڑے فضل دی بات پیا کرنے، تیرے بڑے بڑے فضل نے۔ یا اللہ کیڑی رحمت دی بات پیا کرنے، تیریاں رحمتاں بھی بڑیاں نے۔ رب ذوالجلال نے فرمایا جڑے فضل دی بات میں پیا کرنا، میرا قرآن پڑھ کے ویکھ لو تو انو فضل بھی نظر آ جائے گا۔ رب ذوالجلال نے فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الى اللہ بإذنہ وسراجا منیرا وبشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا۔ رب ذوالجلال نے فرمایا میں اپنے محبوب نو بشیر بھی بنا کے بھیجے ہے، نذیر بھی بنا کے بھیجے ہے، داعیاً الاللہ بھی بنا کے بھیجے ہے۔ اللہ نے محبوب دی شانہ بیان کرن تو بعد رب ذوالجلال نے فرمایا وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ، اے مومنو توانو بشارت ہوئے، اے مومنو توانو بشارت ہوئے۔ رب العالمین کا دی بشارت؟ رب ذوالجلال نے فرمایا بِأَنَّ لَهُم مِّنَ اللَّهِ فَضْلًا كَبِيرًا۔
فضل کبیر عطا فرمائے یا اللہ فضل کبیر تو مراد کون اے کوئی آواز آندی ہے فضل کبیر وکھنا ہووے او میرا غبیب جگ دا طبیب مرحبا مرحبا اچھی بولو مرحبا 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 میں کیا سنو جدوں فضل کبیر دی واری آئی اللہ نے فرمایا میرا محبوب اور جدو رحمت دیواری آئی فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ فرمایا فضل بھی میرا یار رحمت بھی میرا محبوب فرمایا فضل بھی میں مومنہ وال پیجے رب ذوالجلال نے فرمایا رحمت بھی کائنات لئی بنا کے پیجے ہن جے دے وال فضل آیا اللہ دی رحمت آئی ہے او تے خوشیاں مناوے لجپال نبی دے جشن مناوے جے دے وال فضل تے رحمت نہیں آئی او نام مناوے او دے نال ساڑی گل ہی کوئی نہیں کیونکہ ساڑی گل اللہ دے اونا نیک بندیاں نالے جینا کملی والے نو اللہ دا فضل بھی منے ہیں اللہ دی رحمت بھی منے آئے آ جا کے اسی جڑے اے میلاد منانے ہاں اے محفلہ جڑیاں سجانے ہاں او دے اندر کیتا کی جاندہ ہے تلاوت کلام پاک رسول اللہ دی ذات تے شان دے بارے نعت پاک اور کریم آقا علیہ السلام دے او اوصاف کمالات جڑے اللہ دی ذات نے اپنے محبوب نو عطا فرمائے نے یہی بیان کرتے ہیں نا کہ کریم آقا علیہ السلام دے ودہا دیاں زلفاں ویکھو کریم آقا علیہ السلام دا ودہا والا چہرہ ویکھو واللیل دیاں زلفاں ویکھو علم نشرح دا سینہ ما زاغ دے نین وما ینطقو عن الہوا ان ہوا الا وحی یوحا دی شان والے محبوب دے تذکرے کرنے آنا تے ایدی اندر کیڑا ایسا عجیب عمل ہے کہ جدی وجہ دے نال ساڑھے نالو اے چند نام نہاد نفرت دے جملے ساڑھے بارے بیان کر کے شرک تے بدت دے فتوے لگان دے حالانکہ اے چیزاں تے اللہ دی ذات نے خود اپنے محبوب دیاں قرآن دے اندر بیان فرمائیاں نہیں اسی کوئی انوکھا کام نہیں کر دے اسی جو بھی بیان کرنے ہیں اللہ دی ذات نے جو قرآن دی اندر اپنے محبوب نو شانہ عطا فرمائیاں نے جو قرآن دے اندر بیان فرمائیاں نے اسی بھی اللہ دی سنت نو ادا کرنے واسطے او ہوئی جملے اپنی زبانہ دے نال بیان کرنے ہیں تے اے ساڑھے تے شرک بدت دے فتوے لگان دے گئے الحمدللہ سمہ الحمدللہ اے جننے مرضی فتوے لگان دے رہنے اے ساڑھے بارے جو کچھ مرضی برا پلا کہندے رہنے اسی الحمدللہ ان ذکر خدا تے ذکر مصطفیٰ بھی انہاں کو لو اجازت لے کے کرنا ہے کملی والے آقا علیہ السلام دی عظمت جڑی اللہ دی ذات نے عطا فرمائی ہے وہ بھی ہن اسی انہاں دے کہن دے مطابق بیان کرنی ہے حضرات سنو کریم آقا علیہ السلام دے غلاموں
امام الانبیاء دے پروانوں حضور دا کلمہ پڑھن والیو یہ تے اج کریم آقا علیہ الصلوۃ والسلام دی ذات بابرکات تے میلاد منان دے اتے فتوے لگا رہے نے نا قرآن پڑھ کے ویکھ لو اللہ تعالیٰ نے پہلے نبیاں دے میلاد دا تذکرہ بھی قرآن دے اندر بیان فرمایا ہے اور جس قرآن دے اندر اللہ نے پہلے نبیاں دی آمد ولادت وصال انہاں دے میلاد دا تذکرہ کیتا ہے تے جڑا صاحب قرآن ہے جڑا قرآن دا وارث ہے پھر اللہ دی ذات نے انہاں نوں کس قدر شانہ عطا فرمائیاں ہونگیاں سنو توجہ دے نال رب ذوالجلال دی بابرکت کتاب قرآن مجید فرقان حمید دے اندر اللہ وحدہ لا شریک نے حضرت آدم علیہ السلام دے میلاد دا تذکرہ کیتا ہوں حضرت آدم علیہ السلام دے میلاد نامے قرآن بیان فرما رہے ہیں اللہ تعالیٰ نے فرشتیاں نو جمع کیتا فرشتیاں نو جمع کر کے مخاطب کر کے فرمایا کہ میں آدم نو لگا پیدا کرنا کہ فرشتیاں عرض کی تھی رب العالمین تو قادر مطلق جو چاہے کر سکنا ہے میرے اللہ پر سانو بلا کے اکٹھا کیوں کیتا ہے رب العالمین نے فرمایا کہ فرشتیوں میں حضرت آدم علیہ السلام نو پیدا کرن لگا تے تانوں تاں بلایا جدوں میں آدم علیہ السلام نو پیدا کر لواں تسی سیلیبریشن منانا ہے تساں حضرت آدم علیہ السلام دی ولادت دی خوشی منانی ہے ہون تے جملے سمجھ آگے جنا جیڑی اسی الحمدللہ کریم آقا علیہ السلام دی ولادت با سعادت دی خوشی 12 ربیع الاول والے دن منانے ہیں الحمدللہ مناندے تے اسی سارا سال ہاں پر بالخصوص وہ دن جس دن کریم آقا علیہ السلام دنیا تے تشریف لے کے آئے وہ 12 ربیع الاول دا دن فرشتے عرض کی تھی رب العالمین ٹھیک ہے فرمایا جدوں آدم علیہ السلام دی ولادت ہو جائے حضرت آدم علیہ السلام نو میں پیدا کران تے او دی آنکھ کھلے فرمایا تسا فوراً سجدہ کرنا ہے کہ رب ذوالجلال نے حضرت آدم علیہ السلام دی ولادت دا تذکرہ کیتا ہے او یار سنو رب ذوالجلال نے فرمایا فرشتیوں جدوں میں آدم نو پیدا فرما لواں وَنَفَخْتُ فِيهِ مِن رُوحِي رب ذوالجلال نے فرمایا جدوں میں روح پھونک دواں آدم اکھ کھولے تسا فوراً آدم نو سجدہ کرنا ہے سجدہ کر کے حضرت آدم دا میلاد او دی خوشی منانی ہے فرشتے عرض کی تھی رب العالمین تیرا حکم اسی ضرور مننا گے پھر اللہ دا قرآن گوائے جڑے ویلے حضرت آدم علیہ السلام نے اک کھولی سارے فرشتیاں نے حضرت آدم نو سجدہ کر کے اونا دی ولادت دی خوشی منائی سوائے ابلیس تو ابلیس نے سجدہ کرن تو انکار کر دیتا جڑے ویلے رب ذوالجلال نے معاملہ ویکھیا رب ذوالجلال نے فرمایا فرشتیوں تساں ساریاں آدم دی ولادت دی خوشی سجدہ کر کے منائیے اور ابلیس نے
نے انکار کر دیتا ہے، جاؤ اج میں تانوں انعام دین لگا اور ابلیس نو میں عبرت دا نشان بنان لگا۔ ہن پتہ چل گیا جیڑا نبی دی ولادت دی خوشی منائے اللہ انہوں انعام کی عطا فرماندا ہے۔ رب ذوالجلال نے فرمایا فرشتیو تسا میرے پیغمبر دا میلاد منایا، خوشی منائیے، تے جنہاں نے خوشی منائیے میں انہوں نورانی قرار دے دیتا ہے۔ ابلیس نے انکار کر دیتا ہے، انہوں میں شیطانی قرار دے دیتا ہے۔ فرمایا تو انہوں نورانی قرار دے دیتا ہے قیامت تک، تے انہوں شیطانی قرار دے دیتا ہے قیامت تک۔ لعنت دا توک دے گلے دے اندر میں ڈال دیتا ہے۔ فرمایا تسا میرے پیغمبر حضرت آدم علیہ السلام دی ولادت دی خوشی منائیے۔ اور سنو، ایک دن کریم آقا علیہ السلام تشریف فرمانے صحابہ دا جمع غفیرے میرے اور آپ دے کریم آقا علیہ السلام نے فرمایا صحابہ جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، امام الانبیاء نے فرمایا الجمعۃ عید المسلمین، کہ میرے صحابہ سنو جمعہ اے مبارک دن اللہ تعالیٰ نے مسلمانہ لئی عید دا دن بنا دیتا ہے۔ کریم آقا علیہ السلام نے فرمایا جمعہ دا دن اللہ تعالیٰ نے مسلمانہ واسطے عید دا دن بنا دیتا ہے۔ صحابہ کرام نے عرض کی تھی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایک ہی وجہ ہے کہ اللہ تعالیٰ دی ذات نے جمعہ دا دن مسلمانہ واسطے عید دا دن بنا دیتا ہے، حالانکہ دوسرے دن بھی رب ذوالجلال دی ذات نے پیدا فرمائی نہیں، دوسرے دن بھی ایام بھی اللہ دی ذات دے نہیں۔ تو سنو کریم آقا علیہ السلام نے فرمایا فیہ خلق آدم، فرمایا اس دن اللہ تعالیٰ دی ذات نے تواڈے باپ حضرت آدم نو پیدا فرمایا سی۔ ایک جمعہ دا دن ساڑھے واسطے عید دا دن کیوں بنیا؟ فیہ خلق آدم، کریم آقا نے فرمایا کہ اس دن اللہ تعالیٰ دی ذات نے تو اڈے باپ حضرت آدم علیہ السلام نو پیدا فرمایا سی، تاں تو اڈے لئی عید دا دن بن گیا۔ کملی والے آقا دا کلمہ پڑھن والے ہو، او حضور دے دیوانے ہو، سنو جس دن آدم آوے تے او مسلمانہ واسطے عید دا دن بن جاندہ ہے، تے جس دن فخر بنی آدم دنیا تے آوے، بولو یار محبت سبحان اللہ، جس دن فخر بنی آدم آوے جدے صدقے اللہ نے ساری کائنات بنائیے، جدے صدقے اللہ نے حضرت آدم نو پیدا فرمایا ہے، 1,24,000 کم و بیش انبیاء نو رب ذوالجلال نے پیدا فرمایا ہے۔ حضرات جس دن فخر بنی آدم دنیا تے آیا ہوئے تے پھر او دن مومنہ واسطے کیوں نہیں دا دن ہو سکتا؟ جی حضرت آدم دی پیدائش دا دن اللہ تعالیٰ مسلمانہ لئی عید دا دن بنا سکتا ہے، تے پھر جس دن آمینہ دا لال دنیا تے آیا وے اے سب تو الحمدللہ بڑی والی دید دا دن ساڑھے واسطے ہی۔ اسی کیوں نہ خوشیاں منائیے، کیوں نہ کریم آقا علیہ السلام دے گج وج کے نعرے لائیے، امام الانبیاء دا میلاد منائیے۔ حضرات سنو توجہ دے نال جملے، کریم آقا علیہ السلام دے غلاموں، رب ذوالجلال نے خود فرمایا وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ بِأَنَّ لَهُم مِّنَ اللَّهِ فَضْلًا كَبِيرًا، اے مومنوں تانوں مبارک ہوئے، بشارت ہے تواڈے واسطے، میں تانوں فضل کبیر عطا فرمایا ہے۔ فضل کبیر تو مراد کون ہے؟ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات ہے۔ حضرات اس لئی الحمدللہ
مسلمان کریم آقا علیہ الصلوۃ والسلام دے عاشق حضور دے دیوانے 12 ربیع الاول والے دن گج وج کے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی میلاد دا ولادت دا ذکر خیر کر دینے اور رب ذوالجلال نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا کہ بلا شبہ اللہ فرماندہ ہے میں مومنہ تے احسان فرمایا ہے میں انہوں اپنا رسول عطا فرما دیتا ہے حضرات سنو توجہ دے نال جملے کریم آقا علیہ الصلوۃ والسلام اللہ تعالیٰ دی ذات نے سانو اپنا رسول عطا فرما کے اس احسان دا بدلہ رب ذوالجلال نے اس احسان نو مومنہ دے نال جتلایا ہے کہ میرا تو اڈے تے بہت بڑا احسان ہے نعمتاں رب ذوالجلال دی ذات نے بے شمار عطا فرمائیاں نے اور کسے بھی نعمت دا اللہ دی ذات نے احسان نہیں جتلایا پر جدوں محبوب دی واری آئی نا اللہ نے احسان جتلایا ہے کیوں اللہ فرماندہ ہے میریاں ساریاں نعمتاں ایک پاسے تے میرا محبوب میری نعمت ایک پاسے اللہ فرماندہ ہے کہ اس محبوب ورگی نعمت ساری کائنات دیاں نعمتہ جمع کر لو ایدہ مقابلہ نہیں کر سکتی فرمایا میں احسان اس لئے جتلایا ہے کہ میں اپنا حبیب اپنا یار تو انہوں مومنہ نو عطا فرما دیتا ہی اور رب ذوالجلال نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ فرماندہ ہے مومنوں میں تواڈے تے احسان کیتا ہے میں اپنا رسول تواڈے وچ بھیجیا کیونکہ جدوں میرا رسول تواڈے وچ نہیں آیا ہر طرف جہالت جہالت قتل و غارت غرور تکبر انا اور اپنی زدہ لے کے لوگ جی رہے نے کسے نو اپنی زندگی دا کوئی نہیں پتا زندگی کینج گزارنی ہے ہر بندہ جہنم دے کنارے تے کھلوتا ہوئے فرمایا پھر میں اپنا محبوب تواڈے وال بھیجے ہیں جنہیں آ کے توانوں جین دا ول بھی سکھا دیتا ہے توانوں مرن دا ول بھی سکھا دیتا ہے ویکھ لو تاریخ پڑھ کے ویکھ لو ماپیاں نو منڈیاں دی اندر ویچ دیتا جاندا ہے تیاں نو زندہ درگور کر دیتا جاندا ہے کوئی پین پراواں دے رشتے دا لحاظ نہیں کردا ہر پاسے ہنیرائی قتل و غارت جانور بھی اپنی اولاد نال بڑا پیار کر دینے حضرت انسان دا عالم کیے بیٹیاں نال نفرت کیتی جاندی ہے جم دیاں ہی انہاں نو زندہ گڑا نکال کے انہاں دے اندر دب دیتا جاندا ہے مار دیتا جاندا ہے جدوں ماپے بوڑے ہو جاندے نے انہاں نو منڈیاں دے اندر جا کے ویچیا جاندا ہے سفید والا والے بابے نو اس وقت اولاد مار دیے تشدد کر دیے ظلم و ستم پئی کر دیے زمین دے جدو اس ظلم اور جبر دے
حالات نو آسماناں والیاں ویکھیا رب ذوالجلال دی بارگاہ وچ انہاں وی عرض کیتی مولا ایک کنج دی جہلیت والی زندگی پہ گزار دینے اور زمین تے دکھی دیاں بھی کمیں مالک دی بارگاہ وچ فریاد کر دیاں نے ہر طرف شور پیا ہویا وے کہ اینا نینانو اٹھیک رہندی تیری تو کیڑے ویلے آنے سونے اینا نینانو اڈیک رہندی تیری تو کیڑے ویلے آنے سونے سب زندگی دے سامک چلے تو کدوں پھیرا پان سونے ہر طرف ڈیکاں لگیاں ہوئیں پھر جدوں انتظار دیاں کڑیاں ختم ہو گئیاں کریم آقا علیہ السلام اپنی ماں سیدہ آمینہ دے بطن اطہر وچ آ گئے سیدہ آمینہ فرماندی ہے جدوں میرا شہزادہ میرے بطن وچ آیا مینوں مبارکہ نبیاں دیان کے دتیاں نے اللہ دے پیغمبر مینوں آ کے مبارکہ دین دے رہے کدی حضرت آدم آ رہے نے کدے حضرت داود آ رہے نے کدے حضرت ہود علیہ السلام آ رہے نے کدے حضرت ادریس آ رہے نے کدی اللہ دے خلیل ابراہیم آ رہے نے کدے موسیٰ کلیم اللہ آ رہے نے کدے مبارکہ دین لئی عیسیٰ روح اللہ آ رہے نے تے آکے کہندے نے آمینہ ان قریب اللہ تینوں شانہ والا پتر عطا فرمائے گا جیڑا بیٹھا فرشاں تے ہوے گا خبراں عرشاں دیاں دیندا ہوے گا پھر سیدہ آمینہ میرے تے تواڈے کریم آقا علیہ السلام دی والدہ محترمہ فرماندیاں نے جڑے ویلے ولادت دیاں کڑیاں قریب آیاں فرماندیاں نے میں گھر وچ کلیاں میرے سرتاج حضرت عبداللہ تے دنیا تو پہلے ہی پردہ کر گئے نے عبدالمطلب نبی جان دے دادا کعبے دی تعمیر واسطے اپنے بیٹیاں نو نال لے کے کم کرن واسطے گئے ہوئے نے او کعبے دی تعمیر پہ کر دینے میں گھر وچ اچانک پریشان ہو گئی آپ فرماندیاں نے میں کیا ولادت دیاں کڑیاں بھی قریب نے اس ویلے مدد واسطے کوئی نہ کوئی قریب ہوندا ہے آمینہ تو کلی کر وچ لیٹی ہے کہندیاں نے بس میرے دل وچ خیال آیا اے بات آئی اچانک یکا یک چار عورتاں دراز قد والیاں میرے کول آ گئیاں میں کیا بی بیو تسی کون ہو پیچھا ہٹ کے کھلو پہلی بی بی بول کے کہندی ہے آمینہ پریشان نہ ہوویں میں ابراہیم علیہ السلام دی بیوی سارا واں جڑی تیری خدمت واسطے آئیاں پھر دوسری بی بی قریب آئی انہاں کہ آمینہ پریشان نہ ہو
جمائیاں جدے آن دیا خوش خبریاں میرا پتر دیندہ رہے آئے فرما دیا نے پھر تیسری بی بی بولی آمینہ غم نہ کری میں آسیاں ماں فرعون دی بیویاں جڑی تیری خدمت کرنے واسطے آئیاں فرما دیا نے چوتھی بی بی نرگسی نین نے دراز قد دے میرے قریب آئی میں کیا بی بی تو تے اپنا تعارف کرا تو کون ہے او بی بی بول کے کہن دیے آمینہ میں آدم دی بیوی حوا ماں اونج تے جگ دی مائیاں پر آج محمد دی دائی بن کے آئیاں نور ازلی چمکیا غائب غنیرا ہو گیا ذرا مل کے محبت نال ذوق نال پڑھ دیو نور ازلی چمکیا غائب غائب غنیرا ہو گیا کملی والا آ گیا او تھا تھا سویرا ہو گیا کملی والا آ گیا تھا تھا حضرات اے دنیا دے جننے ہنیرے سن اے میرے تے توڑے کریم آقا علیہ السلام دی ولادت دی صدقے دے نال اللہ نے دور فرما دیتے ہیں ہر طرف چانن ہی چانن آ گیا حضرات اور اسے کریم آقا علیہ السلام دی ولادت با سعادت دا جدوں دہاڑا آ جائے پھر تمام کریم آقا علیہ السلام دے امتی حضور دے او عاشق جنہاں دا اے عقیدہ اے ایمان ہے کہ مینوں جو بھی شان ملی کاروبار ملیا اللہ نے اولاد جیسی نعمت دے نال نوازیا دنیا دے اتے اے میری چہل پہل میرا اے چرچا میرا اے نام میرا اے جو بھی مقام ہے اگر او دا اے عقیدہ تے یقین ہے ایمان ہے کہ سارا کچھ اللہ نے مینوں اپنے پیارے محبوب دے صدقے دے نال عطا فرمایا ہے تے پھر او جدو 12 ربیع الاول دا مبارک دن آوے پھر او اس مبارک دن دے اندر بخیلی دا مظاہرہ نہ کریں کریم آقا علیہ السلام دے نام دا گج وج کے جشن میلاد بھی مناوے کریم آقا علیہ السلام دی ذات بابرکات تے کسرت دے نال درود و سلام دے نظرانے بھی پیش کرے گلدستے بھی پیش کرے اور جلوس دے اندر شامل ہو کے کریم آقا علیہ السلام دی آمد دے تذکرے کرے اور سنے اور زبان حال نال بول کے کہے کہ لوگو اور دنیا دے اتے جو بھی سانو ملے آئے آج دے دن جڑا سونا دنیا تے کائنات لی رحمت بن کے آیا سی اے دے صدقے دے نال ہی ملے آئے تے آج او دی ولادت دا دن اسی اس سے لئے گج وج کے منا رہے ہیں اور کریم آقا علیہ السلام دے جشن میلاد دیاں محفلاں بھی سجا رہے ہیں حضرات پورا سال اپنی اولاد دیاں سالگرہ بھی منائیاں جان
ملکی یوم بھی منائے جان، قائد اعظم ڈے بھی منایا جائے، علامہ اقبال دا ڈے بھی منایا جائے، حضرات دیگر جننے بھی ملکی معاملات نے او دے اندر سارے ڈے منا کی اس دن خوشیاں منائیاں جان، دفتر سرکاری تمام کما کاجاں نو ترک کر کے بند کیتا جائے، پر جدو سال بعد کریم آقا دی ولادت دا دیہڑا آوے کہ یوم اقبال تے یوم قائد اعظم تے اپنے بیٹے بیٹیاں دی سالگرہ تے اپنے رشتے داراں دے ہر خوشی والے معاملے تے کوئی بھی اعتراض نہ اٹھایا جائے، پر جدوں میلاد دا دن آوے تے میلاد دی ریلی نو جلوس نو شرک تے بدعت دے فتوے دے کے لوگاں نو آکھیا جائے کہ اے کام کرنا اسلام دے اندر جائز نہیں، کیوں ایسی سوچ کیوں بن گئی؟ اور انہاں نو دنیا دے اتے اپنی زندگی دے سالانہ دن منانے پھر شرک بدعت یاد نہیں آیا۔ 14 اگست نو اپنے وطن دا چنڈا اپنی چھت تے لگایا تے انہوں نے کوئی شرک بدعت یاد نہیں آیا، پر نبی دی ولادت دا چنڈا اپنے تے نہیں کسے دی چھت تے لگ گیا تے بندہ خود منہ پرنے زمین تے جا پوے۔ ایک ادھر دی کریم آقا علیہ السلام دی غلامی ہے، ایک ایسی کریم آقا علیہ السلام دے نال محبت ہے۔ سنو جدوں کریم آقا علیہ السلام دی ولادت با سعادت ہوئی، اللہ نے فرمایا جبریل حکم ہووے رب جلیل، فرمایا جا ایک چنڈا بیت اللہ دی چھت دے اتے لگایا، اور فرمایا ایک عرشاں تے ایک فرشاں تے لگا دے تاکہ پتہ چلے عرشاں تے بھی بادشاہی میرے مصطفیٰ دیئے، فرشاں تے بھی بادشاہی میرے مصطفیٰ دیئے۔ اے چنڈے خود رب ذوالجلال دی ذات نے اپنے محبوب دی آمد تے لگائے نہیں کہ حضرات انشاءاللہ 12 ربیع الاول